مکے چن چڑیا جد لو ہوئی والذی بعث فی الامیین امیہ چو آئے تے نبی دی صفت بھی امی ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل قرآن حدیث صحیح بخاری دی عن عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انہو رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراۃ ببعض صفته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للامیین اتھے کی کیا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی اتھے کیا ہے حرزا للامیین امیاں دے نگے بان کے آئے امی دی نسبت جدو ساڑھے وال ہوئے گی ایدہ مانا ان پاڑے جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈریکٹ رب رحمان دے کولو پڑھیا ہوئے تے نبی دا استاد زمین تے رب بنا دے ہی نہیں یہ موٹی جی ایک گل سن تے جڑا ہی نا مرزا انہوں ہوندہ جاندہ کچھ نہیں تے ماسٹر انہوں کان پھڑا کے نا دی ہیپی تے چھتر ماردہ ہوندہ ہے ہوندہ جاندہ کچھ نہیں یہ ساڑھے سیال کوٹ 15 روپے مہانہ مہینے تے 15 روپے مہینے تنخواہ تے منشی رہا ہے مرزا غلام احمد قادیانی دی گل کرنا پیا جنہوں لوگ آج نبی بنائی پھر دینے تے اتھو منشی تو ڈریکٹ یہ دی ترقی ہوئی نبی بن گیا کوئی گل دی سمجھ آؤں ڈائی جی کوئی نہیں اے دی ماں دا نا ہی کسیٹا بی بی ایک کسیٹی دا پتر ہے الو دا چرخا تے ویکھو کڈی ترقی ہوئی ہے ڈریکٹ نبی تے میں کیا اکھوں کانا دے نالے نبی اور میں کیا ایک بتی والا ٹرک موٹر وے والے سڑک تے نہیں چڑھن دین دے موٹر وے والے ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئی ہوئے وہ گال لکل دی کرو اس زمین دی ترتی تے جتنے بڑے کافر مرزئی نے اتنے بڑے کافر یہودی عیسائی نہیں یہودی خود جھوٹے نے نبی انہاں دا سچا ہے حضرت عزیر عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے تے مرزئی خود بھی جھوٹے نے تے نبی بھی کوئی بول دے نہیں منو یاد دی گل کے جھوٹا ہے مرزئی مرتد نے لعین نے انہاں دے مقابلے دے اندر معاملے اگر کوئی بندہ نرم گوشہ رکھ دے نا وہ اپنے ایمان دا فکر کرے کئی بندے لو جی مرزئیاں نا کاروبار نہیں بندہ کر سکتا نبی پاک نے تو یہودیاں نا کیتے نا کاروبار وہ بھئیو یہودی سن اے اسلام دی چادر اور کے اندر کفر چھپے ہے اے مرتد نے جڑا مرتد دے واجب القتل ہے یہ ارتاد کیتا ہے انہاں نبی علیہ السلام نو چھڑ کے نواں نبی بنایا ہے پیغمبر دے دور دے اندر سب تو پہلا تحریک ختم نبوت دا جڑا جرنیل ہے او دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی جڑی مسلمہ کذاب نہ جنگ ہوئی اس کلی جنگ دے اندر پوریاں جنگاں جڑیاں نبی دے دور چ ہوئیاں انہاں ساریاں جنگاں چ 800 صحابی شہید ہویا ہے تے ایک جڑی جنگ یمامہ ہوئی ہے نا ختم نبوت دی وجہ تو ابو بکر دے دور اس کلی جنگ دے اندر 1200 صحابی شہید ہوئے اتنا حساس مسئلہ ہے ختم نبوت دا میرا بہرحال آج ٹاپک نہیں چل دیا گل وچ آ گئی کدی آئے انشاءاللہ میں بیان کراں گا ختم نبوت دے حوالے نا اور ساڈے موجودہ معاشرے دے اندر کئی لوکاں دے مرزئی رشتہ دار نے انہاں دے معاملے چ نرم گوشہ رکھ دے کئیاں نے انہاں نو رشتے بھی دیتے ہیں رشتے لے بھی نے تیرا منہ لے کے جائے گا قیامت دے دن نبی دی عدالت جڑا کاروبار کردا ہے وہ حرام ہے وہ حرام کھا رہا ہے گل لکھ لو میں تھلے لکھ کے سین کر دیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم امی بن کے آئے امی دمان آئے وے ایک نا مائیکل ہارٹ گزرے ہے مائیکل ہارٹ عیسائی رائٹر سی انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان دنیا کے
او دے ٹائٹل تے اتے انہیں لکھیا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وہ عیسائی نو پوچھا ایک بندے نے رائٹر نو کہ تہاڈا تے نبی عیسیٰ تے تو مسلماناں دے نبی دا اتے فرینڈ تے نام لکھیا ہے. تو انہیں جڑا جواب دیتا انہیں کمال کر چھڑی. انہیں پتہ کی کیا؟ انہیں کیا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ دے 5 استاد کہ دے 10 کہ دے 20 کہ دے 30. لیکن دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی. بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما، میں پوری دنیا دا استاد بنا کے بھیجا گیا. تے جگاں دے پیر آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. میرے نبی نے قرآن حدیث پڑھایا. کتھے آئے ڈانگریاں دے وچوں، آئے ان پڑھان دے وچوں، آئے اجڈاں دے وچوں، اللہ اللہ تے آئے کنہ چوں جنہاں نو دین دا پتہ ہی نہیں، جنہاں نو زندگی گزارن دا پتہ نہیں. تے بابا جی فرماندے نے مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، راؤں پولیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان آیا. پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا آیا. آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڈے ستڑے نصیب جگاں آیا. لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے نبی آئے انہاں قرآن سکھایا تے حدیث سکھائی. آیا مزمل، آیا مدثر، طٰہٰ آیا، یاسین آیا، دردی پکھے آندہ ساکی تیسے آندہ بن کے رحمت للعالمین آیا. سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب کلیا نور مبین آیا. وہ قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا. اچھی شان والا، اچھی آن والا، سانو خبر اے ملی اے پیغمبران تو زمین والے آندھی کی گل کرنی شان نگ گئی اگے امبران تو جدی ملے نہ مثال جاگے اندر کوئی نکل ویکھے بار اندران تو حسین ہو برسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو. اللہ میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے. آن دا مقصد قرآن دا پڑھانا ہے اور اپنے بچیاں نو قرآن تسی بھی پڑھاؤ. اگر 4 بچے نے نا، ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دے. ایک بچہ یارو تیرے کو لکھاں دولتاں نے، کروڑاں ارباں روپیہ، زمیندار ہیں، کاروباری ہیں، تاجر ہیں. اگر تیرے مرن تو بعد اگر تیرا بچہ جنازہ پڑھان جو گا نہیں نا، تیری دولت کسے کھاتے دی. یہ گالی یاد رکھ دے. کم از کم 4-5 پتران دے وچوں ایک پتر اللہ دے دین واسطے وقف کر جا، تیری میت اگے پئی ہوئے تو تیرا پتر رو رو کے تیرے واسطے دعاواں کرے. میں کہنا اس باپ جنہ خوش قسمت کائنات ہے ہی کوئی نہیں. بول دے نہیں جیدہ پتر یا اولاد بعد دے وچ نہ نماز پڑھے تے نہ انہوں دین دا پتہ ہوئے تو انہوں قبر چ کٹھا سواب ملنا ہے. نبی علیہ السلام نے فرمایا نا
کہ تین چیزاں بندے نو منقطع نہیں ہوندیاں مرن تو بعد تین چیزاں بندے دے نال جیندیاں نے پہلی ایتھے رہ گئی زمین ایتھے رہ گئی مربے ایتھے رہ گئے کاروبار ایتھے رہ گئے تیریاں دکاناں ایتھے رہ گئیاں مارکیٹاں ایتھے رہ گئیاں پلازے مکان ایتھے رہ گئے تے تیرے نال کی گیا صدقۃ جاریہ تو مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہے تو مر گیا ہے ہن اس مسجد دے وچوں قرآن حدیث دی آواز بلند ہونی ہے تینوں برابر دا ثواب ملنا ہے دوسری چیز کی او علم ينتفع به علم پڑھایا ہے علم لوکاں نو سنایا ہے لوکاں نے تیرے کو سنی ہے لوکاں نے شرک چھڈیا توحید تے آئے بدعت چھڈیاں سنت نو قبول کیتا ہے اے اہل شرک نو چھڈ کے اہل توحید تے قائم ہو گئے تیریاں تقریراں سن کے لوکی نمازی ہو گئے لوکاں نے شراباں تو توبہ کر لئی بدکاری تو توبہ کر لئی یہ بھی تیرے واسطے صدقہ جاری تے جے تو علم پڑھایا اگو تیرے شاگرد پڑھاندے رہے وہ جا کے انہاں مدرسے بنائے حدیث پڑھاندے رہے تو قبر چ پیا تیرے شاگرد پڑھا رہے نے تینوں برابر دا ثواب قبر چ ملدا ہے پیا تے تیسری چیز ولد الصالح نیک اولاد نیک اولاد دنیا دے اندر قرآن پڑھ دیئے ثواب جڑا ماں باپ نو پہنچ دے حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبینے نے باپ نے نبینہ سمجھ کے داخل کرا دیتا ہے میرا پتر معذور ہے کتے قرآن دیاں دو چار سورتاں یاد کر لے گا کتے نماز پڑھا لے گا ہن باپ دی جانے بلا انہیں قرآن دا بھی حافظ بن جانا ہے انہیں بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے لیکن اگو شاگرد کون نے علماء کرام سنو حافظ عبد المنان وزیر آبادی دے شاگرد مولانا اسماعیل سلفی مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ حافظ محمد گوندلوی سید داؤد غزنوی یہ سارے شاگرد نے تے جنہاں نو شیخ پنجاب کیا جاندا ہے حافظ عبد المنان وزیر آباد تے باپ دنیا تو فوت ہویا ہے تے خواب چ باپ ملدا تے آندا پتر عبد المنان دنیا دی قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے ایتھے آن کے پچھتانا کاش کے میرے دجے پتر بھی نبینے ہوندے انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا جڑدا تے ہن کبو اے پتر نو حافظ اور مولوی بنا کے جی انہوں پکھا مارنا ہے کدی کو مولوی پکھا مردہ ویکھیا جی مولوی جدوں مرے گا اترا ہو اوورلوڈ ہو گئی مرے گا یا آپھر کے مرے گا جیڑا مولوی پکھا مر جے وہ مولوی نہیں صحیح گل ہون تے ماشاءاللہ مسئول چونگیاں ضلع ٹیکسی انہیں نے مولوی پکھے مر دے ہی نہیں تھوڑے کو اکتالی بھی ہے ڈوگراں لی عارف والے دے کول اتھے میں تقریر کرن گیا تو کہنے لگے مولوی یارو مولوی دوسرے پاسے چھٹی کر گیا انہوں نے کہا چھٹی کیوں کی تھی وہ تنخواہ بھی دیندے سن چول بھی دیندے سن دودھ بھی دیندے سن تو چھٹی کیوں جی وہ چھٹی انہیں اس وجہ تو کی تھی انہوں نے کہا 6 مہینے ہو گئے نے میں ایتھے آیا تھوڑے پنڈ چ بابا ہی کو نہیں مریا یہ تھوڑا صحیح گل سنا رہے انہوں نے کہا بندہ ہی کو نہیں مریا یار بندہ مرے پھر کل پھر تیجا پھر 10واں یہ ساڈا ہے اوور ٹائم تے بھابیو اساں تے سارا کچھ اپنا کٹ کے تھانوں حق دا راہ دسیا اسی اپنا سارا کچھ چھڈ کے تھانوں صحیح رستہ دتا ہے تھانوں قرآن سنایا حدیث سنائی ہے شرک دے راہ تو تھانوں لایا بدعت دے راہ تو تھانوں ہٹایا جہنم دے راہ تو لایا تے جنت دے راہ تے پایا الحمدللہ بے لوس اہل حدیث دے علماء نے بے لوس یقین کرو بے لوس جنی تو ہی خدمت کر دے ہو نا یہ نہیں تو مہاں میری گڑی تیل ہی آن جان دا کھائی صحیح میں تھانوں گل کہہ رہے دنیا واسطے نہیں میں مسجد چ بیٹھا قرآن میرے اگے وے میں ذریعہ معاذ سمجھ کے تبلیغ نہیں کرتا نجات سمجھ کے کرتا ذریعہ نجات سمجھ کے کاش مرن تو بعد اللہ اس تبلیغ میں میری نجات دا سبب بنا دے خدا دی قسم کھا کے کہنا تھوڑے خطابات تھوڑے کو کچھ نہیں لیں دے دوسرے پاسے ویکھو ایک نات کھا 3 لاکھ روپیہ لیں دے اتے جڑے سٹھے جاندے نے وکرے نے ذاکر جڑا 1 گھنٹے دا 5.5 لاکھ روپیہ لیندا ہے ذاکر لاہور دے اندر اس محرم دی گل کر دس رہا
تے جدو ایک گھنٹہ مکدا تے پھر نالوں آندا دوسرا گھنٹہ شروع کر دوں، پھر وہ جڑا مین بندہ ہوندا وہ کہے جی کر دو پھر، نہیں تو نہیں، اتھے ہی گل ختم ہے۔ اس زمین تی دھرتی تے مسلک اہل حدیث ہے الحمدللہ، اس وجہ تو ساڈی تبلیغ اور اہل حدیث پھیر رہے ہیں۔ جتھے آج تو 10 سال پہلو ہڑپے کنیاں مسیتاں 20 سال پیچھے جاؤ تے ہن کنیاں نے، کوئی بستی کوئی پنڈ ضلع سائیوال دے اندر ایسا نہیں جتھے ایک اہل حدیث دی مسجد نہ ہوئے۔ یہ سب تبلیغ دی برکت ہے۔ اس واسطے اہل حدیثو اپنے علماء دا تسی حق ادا نہیں کر سکا۔ پیچھے جائیے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ، حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ پیدل چل کے پنڈا چ گئے، پیدل۔ میں ادھر لئیے ال گیا تے ریت دے ٹبیاں چ پنڈ، تے میں کہا اتھے کوئی آیا ہوئے گا؟ تو پنڈ والے کہنے لگے آپ صاحب اتھے حافظ عبدالقادر روپڑی صاحب سر تے کتاباں چوک کے نا سڑک تو 10 کلومیٹر پیدل چل کے آئے۔ اللہ میری جماعت دے علماء جتھے لیٹے نے انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ خدا دی قسم کھا کے کہنا اہل حدیثو اسی بھی کاروبار کر سکنے ہیں، جی ہزاراں دے مجمع نو اہی واز کر سکنے ہیں، ہزاراں دا اجتماع رب ساڈے کو مطمئن کرا سکتا ہے، اہی بھی کاروبار کر سکنے ہیں، لیکن نہیں اس خالق حقیقی نے جڑا دنیا دا سب تو رب دے ہاں محب ترین انسان ہوندا ہے، اللہ انہوں علم دی دولت را مالا مال کر دے۔ آج ساری جماعت دے شیخ الحدیث استاذ العلماء حضرت مولانا شیخ عبدالعزیز علوی رحمہ اللہ جڑے جامعہ سلفیہ دے شیخ الحدیث جنہ 50 سال بخاری پڑھائی ہے، آج جو اللہ نو پیارے ہو گئے نے، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ مولانا عبدالعزیز علوی صاحب دے پائی نے مولانا عبدالعلیم علوی، سارے پڑھائی شیخ الحدیث نے ماشاءاللہ۔ عبدالعلیم علوی صاحب کو میں ترمذی پڑھی جامعہ اسلامیہ گجرانوالے دے اندر 1994 دی گل کرنا پیا، سارے پڑھائی الحمدللہ شیخ الحدیث۔ آج جو اللہ نو پیارے ہو گئے، میں اوندیاں خبر پڑھی تے میرا ایک کری رونگٹے کھڑے ہو گئے۔ میں واقعہ نہیں، نبی پاک نے فرمایا قرب قیامت علم اٹھ جائے گا، کوئی علم دا اٹھنا ہے نہیں، عالم اٹھا لے جان۔ میرے بھائیو اللہ انہاں دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے۔ تو میں بات کر رہے ہیں اپنے بچیاں نو دین دے عالم والد الصالح نیک اولاد، نیک اولاد جڑی بچہ نو قرآن دا حافظ بنایا ہے، قرآن دا قاری بنایا ہے، دین دا عالم بنایا ہے۔ تیرا بچہ تیرے مرن تو بعد دعا کردہ ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ میں کہنا دنیا دیاں دولتاں ایک پلڑے چ رکھ دے، دنیا دے سارے کاروبار ایک پلڑے چ رکھ دے، اے دعا ایک پلڑے چ رکھ دے۔ جدو تیرا بچہ دعا کردہ آقا فرما دینے اللہ دے ماں باپ دا ایک درجہ جنت دے اندر بلند کر دینے۔ وہ درجہ کی ڈاکو ہے، وہ درجہ کی ڈاکو جڑا بلند کر دینے۔ جنہ کو مسجد دا دے تھلے چھاتے ایڈا کو درجہ کما بین السماء والارض، جنہ زمین اسمان دا درمیان خلا ہے نا، آوے کو کڈا وڈا خلا ہے زمین اسمان دے درمیان، 500 سال لگ دینے پہلے اسمان تک پہنچن دے، ایڈا وڈا خلا، ایک درجہ جنت دا ایڈا جے۔ تے جدو پتر دعا کردہ ایک درجہ چکیا جاندہ ہے، دعاواں کری جاندہ ہے، یہ جنت چ درجے بلند ہوندے جاندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ امام ربیہ گزرے نے نا مدینہ الرسول دے اندر، امام ربیہ نام سی انہاں دا، تے انہاں دے باپ نے عبد الرحمن فروخ، وہ گھروں چلے نے جہاد تے، وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دیتا بھی تیرا خرچہ ہے۔ انہاں دے جان میں پتہ نہیں جہاد تو ہن کدوں ہونا ہے کدوں نہیں ہونا، اے تیرا خرچہ ہے۔ انہاں دے مرن تو بعد، انہاں دے جان تو بعد نا اللہ نے بیٹا دیتا جدا نام سی ربیہ، امام ربیہ انہاں نو کہندے سی۔ یہ مدینے دے بہت بڑے شیخ گزرے، یہ اللہ نے بیٹا دیتا، ماں نے 30,000 درہم لا کے نہ تے اپنے بچے نو حدیث دا محدث بنا دیتا۔ جدو 30 سال تو بعد واپس آئے نا،
تو وہ 30 سال دا عرصہ گزر گیا سی تو پھر تھوڑا پتا بندہ بڑھا ہو جاندہ ہے جو دو جوانی سی تے آن کے نہ ہونا تلوار دی جڑی ہے کہ نوک نہیں ہوندی او دے نامے دروازہ اس طرح کھولیا کھولن دی کوشش کی تھی امام ربیہ اندروں نکلتے ہیں پہ وہ جوان سے نا جے بچے سن 25-30 سال ساری عمر ہے تو انہوں نے دیکھا ہاں بابا کتوں آیا کہ دروازہ کھولن دے ہیں کتوں آیا کون ہے تو انہوں نے کہا بھی تو کون ہے تو پہلو دس نا یہ تو گھر میرا تو کون ہے وہ امام ربیہ کہنے لگے گھر میرا ہے وہ بابا آکے میرا ہے دوہاں پیو پتران دے اندر نا جدو گلان دی سختی آئی نا تو اچھی بولن لگ اندروں امام ربیہ رحمہ اللہ دی والدہ آئی انہوں نے کہا پتر تیرا باپ عبد الرحمن فروخ یہ جہاد تے گیا سی ہونا ہے شام دا ٹائم سی رات گزری نا تے اپنی بیوی نو اندر 30,000 درہم دے گیا ہو دا حساب کہنے لگے سویرے تو ہی سوون تھکے ہو سفر کر کے آئے ہو سویرے تو انہوں دیاں گی تو ہی فجر جا کے مسجد نبوی پڑھنی پھر آیا تو ہن امام ربیہ رحمہ اللہ رات دے ٹائم ہی نیرے چی باپ نو ویکھیا تے ملے نے کوئی پہچان بھی نہیں سی صبح ہن انہوں نے نماز فجر پڑھائی فجر تو بعد منبر تے بیٹھے قال رسول اللہ دا درس شروع ہو گیا اگے چٹیاں داریاں نے بیٹھے نے انہاں کلمہ اپنے ہتھاں وچ پھڑے نے تو حدیث لکھ رہے تے نال دے نو ایویں مار کے نا حج کہندا ہے یہ کون ہے اے جڑا درس دے رہا انہیں کہا تینوں نہیں پتا کون ہے نہیں منوں نہیں پتا ہے کون ہے یار ماشاءاللہ بڑا قرآن نے سنایا فجر چ پڑھے تے ہن نبی دی حدیث دا درس دے رہے وہ آندے نے جی عبد الرحمن فروخ نامی ایک آدمی ہے وہ جہاد تے گیا وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دے کے گیا سی انہیں سارا ہی لا کے نا اپنے بچے نو دین دا عالم بنا دیتا یہ زاروں قطار رون لگ پیا وچ تے روندہ روندہ اٹھ کے گھر جاندا ہے بیوی آندی ہے بھائیو کی ہویا کیوں روندے ہو پے بھائیو تھانوں میں حساب دیاں تھوڑے 30,000 درہم دا آندا ہے اللہ والیے بس کر دے تیرا حساب تے میں مسجد دے ممبر تے مصلی دے کولوں ہی لے آیا ہاں اگر ماواں نیک ہون تے امام بخاری پیدا ہوندے نے اگر ماواں نیک ہون تے امام مسلم پیدا ہوندے نے اگر ماواں نیک ہون تے بیٹے احسان لئی ظہیر حبیب الرحمن پیدا ہوندے نے بخاری دنیا تے آئے نے اکھاں تو نبینے نے سن لو بی بیو اگر آئیاں ہوتے امام بخاری اکھاں تو نبینے پیدا ہوئے تے بخاری دی ماں دی اللہ میں تیر کو پتر لے آسی تے میں کیا سی انہوں حدیث دا محدث بناواں گی دیتا ہی تے اکھاں تو نبی نہیں دیتا ہی تے سجدے چ پہ گئیاں اللہ میرے بخاری نو اکھاں دیں گا تے پھر میں سر سجدے چ چکنا ہے آواز آئی بخاری دی ماں سر سجدے چ چکتے سہی میں تیرے بخاری نو اکھاں دی بنائی عطا کر دیتی ہے حضرت امام بخاری آندے نے ماں دی دعا تو ایسی بنائی ملی میں چاند دی چاندنی چ حدیث پڑھنا بھی تے حدیث لکھنا بھی پتہ ہے تو انہوں 11 سال دی عمر چ 70,000 حدیث دے حافظ سن امام بخاری اور 6 لاکھ حدیث حضرت امام بخاری رحمہ اللہ نو زبانی یاد سی اے جڑی بخاری انہاں لکھی ہے نا امام بخاری نے 16 سال چ لکھی ہے 8 سال رحمت دے پرنالے تھلے بہ کے تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بیٹھ کے اور ہر حدیث تو پہلے غسل کیتا ہے ہر حدیث لکھن تو پہلے استخارہ کیتا ہے زمین دی دھرتی دے قرآن تو بعد صحیح ترین کتاب ہے جو صحیح البخاری اور امام بخاری نے کنی حدیث لکھی 7,563 حدیث 6 لاکھ دے وچوں شارٹ کر کے صحیح بخاری چ نقل کی تھی اور ایک ایک حدیث تے کئی باب بن چلے نے امام بخاری دی فقاہت ویکھو کنی ہے حدیث آئی مرو ابا بکر فلیصلی بالناس یہ حدیث صحیح بخاری تے 27 مرتبہ لے آئے اور 27 باب بننے 27 مسئلے یہ دے چوکھس کی تھے علم دا پڑھنا اور پڑھانا یہ کوئی چھوٹی گال نہیں قرآن دا سکھنا اور سکھانا کوئی چھوٹی گال نہیں حضرت ابو ہریرہ ایک دن کہیں دن اللہ رسول منہ کے بعد نصیحت کر دیو فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر اللہ رسول قرآن سکھیا کر قرآن سکھایا کر ابو ہریرہ کون نے جنہ 7 ہجری سے اسلام قبول کیتا ہے اور 3 سال دے عرصے 5,374 حدیث دے حافظ بنے اور حسن درجے دی روایت ہے مولانا عطا اللہ طارق گگو منڈی والے رحمہ اللہ انہوں نے کتاب لکھی مسند ابی ہریرہ حدیث لے کے آئے
فرمایا اللہ رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں فائدہ کی؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا مر جائے گا تیری قبر تے روزانہ بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش کی دعا کرے گا. یہ جڑے مسلیاں تے بیٹھ کے پڑھ دینے انہاں دی عظمت ایویں ہی ہے. تو ہی آندے چھڈو مولوی کی ایو سے مولوی پیچھے نمازاں پڑھنے او دے پیچھے ہی جمعے پڑھنے او دے توا لانے اور حقارت دی نگاہ نہ مولوی نو وینے حقارت دی نگاہ مولوی نو مولوی نہیں سمجھدے انہاں نو کمی سمجھنے. شیخ عبداللہ ناصر رحمہ اللہ حافظہ اللہ فرماندے نے جیڑا خطیب تے عالم ہے او دا گوشت بڑا کڑوا ہے او دے خلاف مت زبان استعمال کرے آجے. جیڑا بندہ کسی عالم دی توہین کردا ہے رب انہوں دنیا چ اس وقت تک موت نہیں دے گا جب تک زمین دی دھرتی تے اللہ انہوں ذلیل نہیں کرے گا. ہن ساڈا حال ہے جس بندے نو گھر زنانی دوہری یار سالن نہیں پہنچدی مسیتے مولوی تے چڑھیا لیندا ہے. اور پھر عموماً ساڈی یہ سوچ ہوندی ہے کہ جیڑا کوئی رو بیان کے مولوی کاری تے پائیے. اس طرح نہیں کرو نواں تنگ مسیتے مولوی تنگ بابے کو. ہر مسیح کوئی نہ کوئی بابا تے ہوندا ہے جے کو مسیح والے تے گھر والے تنگ ہوندے نے بول دے نہیں. علماء دی قدر کیجیے. ویکھو نا حدیث ہے لا تسب الدیک جڑا مرغا ہے اذان دیندا اونوں گالی نہ دیو. نبی پاک دی حدیث ہے لا تسب الدیک جڑا مرغا اذان دیندا اونوں گالی نہیں دینی تے جڑا جماعت کرائے اونوں گالاں تھوک نہ کڈو. جڑا جمعہ پڑھائے او دا تھوک تے توا لاؤ. مولوی کو اگر غلطی ہو جائے نا جس طرح اپنے پتر دی غلطی تے آپ نو چھپاندے ہو یہ بھی تھوڑا پتر ہے یہ بھی انسان ہے. یہ تے کوئی غلطی ہو گئی تے یہ بھی چھپایا کرو. یہ چھج چھپا کے چھانیا نہ کرو مولوی یہ کر گیا تے مولوی وہ کر گیا. میں ایک تھا تقریر کرنے واسطے گیا تے ایک بابے دو کہنے لگے بھی تیرنا پترا ہاں گل کرنی آ گیا پسروری صاحب ہون کے پھر گل. میں دسو بابا جی اے ساڈا مولوی مسیح دے پیسے کھا گیا. میں تنخواہ کی نہیں دیندے ہو؟ تنخواہ تے 8,000 دینے. میں بال کنے نے 10. مولوی دے بال کنے نے تنخواہ کی نہیں 8. میں کہا بابا جی انہیں ٹھیک کیتا جی مسجد دے پیسے انہیں کھا دینے. میں ٹھیک کیتا انہیں ہتھی دے تو ہاں دینے نہیں ہوئے بھی نہ کھائے. کھانے تو انہیں ہے نا انہیں کھانا کتوں انہیں اتوں ہی کھانا. تسی جو دی تنخواہ مقبول دیو تے پھر وہ مسجد دے پیسے کھائے پھر مولوی مجرم ہے. تو تسی آندے ہو مسجد ٹیلا لا دئیے کلین پا دئیے مسجد تے کروڑا روپیے لا دئیے تے جدی وجہ تو مسجد آباد ہے او دی خدمت نو موت سمجھیے تے پھر انہاں مسجد دے کھانے نے اور کرنا کی. معقول تنخواہ دینی چاہیے خطیب نو. خدا دی قسم کھا کے کہنا آ جڑے چوڑے نہیں ہوندے صاف کرن والے انہاں دی تنخواہ مولویاں نوں زیادہ ہوندی لیکن اسی علماء دی قدر نہیں کردے.